بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الأمی کی وعلی آلہ و صحبہ وسلم۔ اے میرے اللہ، آج اس گھر دے اندر میرے بھائی محترم صفدر صاحب نے محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اہتمام کیتے، جس کے اندر قرآن پاک پڑھیا گیا، قصیدہ بردہ شریف، نعت رسول پاک تقریر ہوئی، مالک لنگر شریف دا انتظام ہے۔ اے میرے اللہ، تو اپنی بارگاہ شمدیت اور قادریت دے اندر قبول فرما۔ اس کا ثواب نبی کریم علیہ السلام نے آپ دست کیا، آپ کے والدین کریمین طیبین طاہرین اور خصوصاً حضور علیہ السلام دے پاک بیٹیاں، پاک بیٹے، خانواد حسنین کریمین، خلفاء راشدین، عشرہ مبشرہ، 12 امام بنتن پاک، خصوصاً حضرت غوث پاک، حضرت سرکار داتا گنج بخش رحمت اللہ علیہ، آپ کو پیش کر دیں، قبول فرما۔ آپ جسد کے صفدر بھائی دے والد محترم، اللہ کریم تو انہاں دی مغفرت فرما، بخشش فرما، انہاں دی ماں نو ہمیشہ سلامت رکھ، انہاں دیاں بہناں نو سلامت رکھ، انہاں دے بھائی عویس صاحب دی شادی ہے، یا اللہ اس بچے دی شادی خیر نہ ہو جائے۔ میرے اللہ، حضور دے صدقے صفدر صاحب دی بیگم تے، بیٹیاں تے، بیٹیاں تے خاص مہربانی فرما۔ اللہ پاک جتنیاں بھی بیٹیاں اس کاروچ میلاد سنن واسطے آئیں نے، سرکار بی بی فاطمہ الزہرا دے صدقے اللہ انہاں بیٹیاں دی حاضری قبول فرما، انہاں دا آنا قبول فرما، انہاں دا بیٹھنا قبول فرما۔ یہ کوئی بے اولاد ہے، اولاد نصیب فرما، یہ بیٹی کو کارنی گھر عطا فرما، یہ اس بیٹی دے رشتے والو کمی ہے، میرے مالک انہوں اچھا رشتہ عطا فرما۔ یا اللہ، حضور دے صدقے جتنے بھی بچے نے، بچیاں نے، اے میرے بچے بھائی دوست فیاض بھائی کافی دنوں تو بیمار نے، انہوں صحت عطا فرما، تندرستی عطا فرما۔ اللہ پاک حضور دے صدقے سرکار دے سارے غلام نے، داتا صاحب تیری نگری وچ رہ رہے نے، اج سب دی حاضری قبول فرماؤ، اس لنگر نو بھی قبول فرماؤ، صفدر دے کاروبار وچ خیر و برکت فرماؤ، انہاں دی اہلیہ بیگم تے خاص مہربانی کر، انہاں دی آل اولاد تے کرم کر، یا اللہ انہاں نو اپنا گھر بھی عطا فرما، یا اللہ انہاں نو اپنے گھر بھی عطا فرما۔ اے بادشاہاں دے بادشاہ، اج نظر کرم کر، سب دی دعاواں پوریاں کر، یا میرے مالک، یا میرے خالق، تو بادشاہ ہو کے، تو رحمان ہو کے، رحیم ہو کے، اج ساڈا بہن دا مقصد پورا ہو جائے، سانو پنگانہ نماز پڑھنی نصیب ہو جائے، ماں باپ کا ادب احترام نصیب ہو جائے۔ وصلی اللہ تعالیٰ فی خلقہ محمد۔